گھر چار دیواری عورتوں رکھنا جرم بری رسم و رواج. انہیں رسول کریم نو برا آخیا، قرآن نو برا آخیا، رسول خدا نو برا آخیا، کیونکہ پردے تے گھر بان دا حکم ہے قرآن وچ کہ نہیں ہوئے؟ سچی بولو اچھی آواز نال. سورۃ احزاب وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی. مسلمانوں دی عورتاں گھر دے اندر قرار پکڑو، گھر دیاں چار دیواریاں بہو اور اپنے زیب زینت شگار غیراں دے اگے پہلے جاہلیت دیاں عورتاں وانگوں ظاہر نہ کرو. قرآن دا منکر کون ہے؟ قرآن نو جرم سمجھن والا کون ہے؟ ہن سکولی یہ ہوئی بھوک دن